اللہ۔ کہ سوکھی ہو جاؤ زندگی، ایہہ سوچ پنڈوں آئے سی۔ ہو جانے پورے جیہڑے سپنے سجائے سی۔ کہ دل وچ وسدا سدا وے، مینوں پنڈ لگے جان توں پیارا۔ رج کے کمائی کر کے وے آپاں جانا ای پنجاب سردارا۔ جیہڑے پردیسی بندے ہوندے آ نا، اوہناں ورگا حوصلہ جگرا کسے بندے دا نہیں ہوندا۔ اپنے ماں باپ نوں، اپنے بیوی بچیاں نوں، بھین بھراواں نوں چھڈ کے پردیساں جاندے آ بھئی اسیں محنت کراں گے تے پچھوں حالات ٹھیک ہو جان گے۔ لیکن اوہناں دی ایہہ سوچ ساری زندگی گزر جاندی آ، اوہ وچارے مزدوریاں کردے رہندے آ، اولاداں وڈیاں ہو جاندیاں، ماں پیو ٹر جاندے آ، لیکن اوہ گلاں پوریاں نہیں ہوندیاں۔ خدا دے پورے کرے آ پوریاں ہوندیاں، لیکن بڑے حوصلے ہوندے آ، بڑے اوکھے ہوندے آ اپنے گھر چھڈنے، اپنے ماں باپ، اپنے بیوی بچے، بھین بھرا چھڈنے۔ تے سلام آ اوہناں پردیسی بھراواں نوں جیہڑے ایڈی محنت کر کے، ایڈا دل گردہ کر کے جا کے پردیس چ اوہ محنت مزدوریاں کردے آ تے پچھوں موجاں کردے آ۔ لیکن اوہناں دیاں جیہڑیاں محنت مزدوریاں کیتیاں، اوہناں نوں دیکھنا چاہیدا، احساس کرنا چاہیدا بھئی اوہ وی واپس آن، پچھے اپنے بچیاں چ آ کے رہن۔ لیکن اوہناں دی زندگی گزر جاندی اے، جوانیاں گئیاں، بڑھاپے دے وچ کدے جدوں اینڈ they اتے گل آئی، فیر وچارے گھراں نوں آؤندے۔